شادی کرا لئی، سانوں بڑی خوشی آ، اسیں ایہہ نئیں کہندے۔ برات نال اسیں تینوں نئیں کہندے۔ اوہ ہر بندے دی اک اپنی مجبوری ہوندی آ کہ یار اگلیاں نے پتا نئیں کنے کو سدے، کنے کو نئیں۔ باقی ولیمے تے چودھری سی، میں سی، توں مینوں سددا۔ چودھری دا تاں خیر مینوں نئیں پتا، لیکن چودھری نوں میرا پتا کہ میں دوواں بوٹیاں توں ودھ تیسری بوٹی کھا لینا تے مڑ کے میرے واسطے آؤنا اوکھا ہو جاندا۔ اسیں جو تینوں دوویں جنے 1000-1000 روپیہ دیندے، کہ ساڈے اوہ نوٹ دے اتے بابے قائد اعظم نے کوئی ٹوپی ٹیڈھی پائی سی؟ نئیں۔ نئیں سی نا پائی۔ لیکن توں نئیں ایہہ گل وی سمجھی کہ یار چلو اوہناں نوں میں سد لواں، چلو سانوں پتا لگ گیا، سانوں بڑی خوشی ہوئی۔ فیر توں نئیں سدیا، تیرا حق بندا سی کہ یار میں نا فون کراں اوہناں نوں کہ وی آ جاؤ ایتھے، کسے بہانے نال سددا دکان تے۔ ہاں وی بھائی ہن دسو روٹی کھانی جے، مٹھیائی کھانی جے، کی کرنا جے؟ میں رشتے داراں توں علاوہ کسے نوں بلایا ای نئیں۔ توں اوہ وی نئیں کم کیتا، ٹھیک اے؟ تے ایہہ توں بے غیرتی کیتی۔ فیر تینوں اودن فون کیتا، توں آکھیا جی میں ہفتے والے دن آواں گا، میری آہ مجبوری آ۔ اسیں جانا سی لاہور، اسیں اودھر وی نئیں جا سکے۔ تسیں اوس دن کہیا سی کل جانا اے، اج نئیں جانا۔ بس کل فیر اسیں ایسے توں ڈیلے ہو گئے نا، جے توں آکھیا وی ہفتے نوں آواں گا۔ ہن گڈی دا کم کراؤندے تے فیر سی، ایہنوں موٹروے تے چڑھا کے تے اسیں مڑ کے آپ کدھر جانا سی؟ ہیں؟ علی، لائٹ چلا۔ بابا، بابا۔ ہاں جی۔ ایہنوں ایہہ پچھ، ایہہ گڈی موٹروے تے جان جوگی اے؟ لائٹاں چلدیاں نیں؟ ہاں، دس۔ ڈائریکٹ تار لا کے تے فیر چلا کے چل جاندے۔ ہاں، ڈائریکٹ تار لا کے اوہ مڑ کے تاں جو اوتھے سانوں کم پیا ہوندا۔ ہیں؟ یار، کوئی انسان بن جا یار، کوئی انساناں والا کم کریدا۔ ہن بھاجی، اسیں ہجے وی تیرے تے مطلب کہ ناراض نئیں۔ ہن توں اپنی خوشی نال دس دے کہ ہن تینوں جرمانہ کی ہونا چاہیدا، تیری خوشی۔ کم کرن دیو مینوں بس۔ کم؟ کم تے توں کرن ڈیا ایں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چلو ٹھیک اے، کم کر لا، فیر تیرے نال نبڑدے کم۔ بابا نئیں، جرمانہ منا نا ایہنوں، مڑ کے ایہنے مکر جانا اے۔ نالے تہاڈا کم کرن ڈیا، نالے تہاڈا جرمانہ تہانوں بھرے۔ جرمانہ لگنا ایہنوں۔ ایویں ای ایہہ مکرے گا۔ آ لے، ہن چنگیاڑے کڈھائی جاندا ای۔